الوداع کہہ رہے ہیں اس نظم میں، ایک سمبولک نظم ہے، اسی حوالے سے اس کو سنیے گا. اللہ حافظ جاوے میاں، اللہ حافظ جاوے میاں، آوے سکھ دا ساوے میاں. یہ میری معروف نظم کدی تے پے کے جانے بیگم کی بہر میں ہے. اللہ حافظ جاوے میاں، آوے سکھ دا ساوے میاں، شکلاں تک تک اک گیا ہوں، نعرے سن سن تھک گیا ہوں. شکلاں تک تک اک گیا ہوں، نعرے سن سن تھک گیا ہوں، ٹینڈیاں وانگوں پک گیا ہوں، تے پروین نکو نک گیا ہوں، ہن سینے ٹھنڈ پاوے میاں، اللہ حافظ جاوے میاں، آوے سکھ دا ساوے میاں، تے سیٹھی ورگے نال ملا کے، سیٹھی ورگے نال ملا کے، جھوٹے سچے ووٹ پوا کے، سیٹھی ورگے نال ملا کے، جھوٹے سچے ووٹ پوا کے، لٹ لیندے او خواب بخا کے، اور رجے نہیں او سب کچھ کھا کے، کچھ تے شرما کھاوے میاں، اللہ حافظ جاوے میاں، آوے سکھ دا ساوے میاں، تے قوم نو جھوٹے لارے لا کے، بجلی گیس دے بل ودا کے، قوم نو جھوٹے لارے لا کے، او بجلی گیس دے بل ودا کے، مودی دے نال یاری لا کے، دولت پچھے آن گوا کے، تے غیران دے نال حد ملا کے، لندن دے وچ محل بنا کے، مل گئی بڑی سزا وے میاں، اللہ حافظ جاوے میاں. تے آخری بندے کہ غازی تے زیشان دے ہتھوں، غازی تے، یہ بند عمران کے لیے ہے، غازی تے زیشان دے ہتھوں، کرکٹ دے کپتان دے ہتھوں، ایک سچے انسان دے ہتھوں، یعنی کہ عمران دے ہتھوں، ہو گئی تیری ٹھاوے میاں، اللہ حافظ جاوے میاں، دو نواز دو، آوے سکھ دا ساوے میاں. بہت شکریہ.